اللہ نے پھر پلیتی نو حکم دیتا ہے، فرمایا پلیتی خبردار انہاں دے نیڑے نہیں ہونا، اے میرے نبی دے گھر والے نے، انہاں دے نیڑے نہیں ہونا۔ ایک کون نے؟ اے میرے نبی دے گھر والے نے۔ اور سنیا تینو مبارک ہوئے، اسی تے نبی دے گھر والیاں دے بھی غلام ہیں تے در والیاں دے بھی غلام ہیں، اسی نبی دے گھر والیاں دے بھی غلام، اسی نبی دے در والیاں دے بھی غلام ہیں۔ اور اس اہل بیت نو کنجدہ پاک کیتا ہے، اللہ فرما رہا ہے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، انجدہ پاک کیتا ہے جویں پاک کرن دا حق ہے۔ اللہ اکبر، قربان جاواں، رب العالمین نے اعلان فرمایا انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ اس آیا کریمہ دا شان نزول دا ساتھ اگے چلیے۔ یہ آیا کریمہ کتھے اتری، کیوں اتری؟ لوڑ کی پئی سی، صادقہ بیٹی۔ جملیاں تے غور کر دے رہا جے، تھوڑا جے جا کے بہ جے، مہربانی ہے تہاڈی، تے ذرا پیار نال جے گل چنگی لگے تے اونچا گلاں ساریاں چنگیاں کرنی، آپاں اونچا سبحان اللہ بول دے رہا، اے عادت بنا لو سبحان اللہ۔ مومنین عائشہ صدیقہ، صدیق باپ دی صادقہ بیٹی، ابو بکر صدیق دی صاحبزادی ہے۔ ابو بکر صدیق صحابی رسول نے پہلا صحابی ہے، ابو بکر صدیق پہلا خلیفہ ہے۔ ابو بکر صدیق دی صداقت نو منن والے ہیں اسی سنی، ابو بکر صدیق دی صداقت نو منن والے ہیں، عمر پاک دی عدالت نو منن والے ہیں، عثمان غنی دے حیا نو منن والے ہیں، مولا علی دی شجاعت بہادری نو منن والے ہیں۔ اس واسطے پہلا خلیفہ ابو بکر صدیق ہے۔ ابو بکر صدیق دی شان وچ اللہ قرآن وچ اعلان فرما رہے، ستائیاں سپارہ اٹھا کے ایک اللہ نے اعلان فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ ابو بکر صدیق دی شان میں اللہ رب العالمین قرآن پاک دی آیا کریمہ دا نزول فرما رہا ہے۔ رب ذوالجلال امام الانبیاء دے پہلے صحابی سیدنا ابو بکر صدیق دی شان بیان پیا کر دائے، کدرے رب العالمین نے اعلان فرمایا اے میرے سونے محبوبہ تیرا یار ابو بکر صدیق میں دی شان وچ قرآن بیان کر رہا ہے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار۔ اللہ ابو بکر صدیق دی شان بیان کر رہا ہے، مدینے دا تاجدار ابو بکر صدیق دی شان بیان کر رہا ہے۔ پھر اسی کیوں نہیں آکھیے، اسی محبت رلاکھنے آئے نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، نہیں جاندا زمانہ عظمت صدیق دی مل کے آکھنا ہے نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، نہیں جاندا زمانہ عظمت نہیں جاندا زمانہ
قیمت نہیں جاندا نہیں جاندا زمانہ عظمت صدیق دی اج دعائی دے ابو بکر صدیق نال تو پیار کرنے والا ہے محبت نہ آکھو نہیں جاندا زمانہ عظمت نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول کون قیمت صدیق دی ام المومنین عائشہ صدیقہ صدیق باپ دی صادقہ بیٹی فرما دیا نہیں صبح دا ٹائم ہے نبیاں دے نبی 1.25 لاکھ نبیاں دے امام میرے گھر دے اندر میرے حجرہ مبارک اندر تشریف لے کے آئے نے کس عالم دے اندر کس طریقے دے نال کس انداز دے نال امام الانبیاء نے وَعَلَيْهِ مِرْتُمْ وَرَحَلُمْ مِنْ شَعْرِ أَسْوَدٍ نبی کریم علیہ السلام نے کالے رنگ دی چادر مبارک اتے لئی ہوئی ہے کیڑے رنگ دی کالے رنگ دی چادر مبارک اتے لئی ہے ام المومنین عائشہ صدیقہ صدیق باپ دی صادقہ بیٹی فرما دیا نہیں امام الانبیاء تشریف لے کے آئے نہیں جدوں 1.25 لاکھ نبیاں دے امام آئے نہیں محبوب علیہ السلام بیٹھے نے توجہ کرنا پنجتن پاک دی شان پاک دسن لگا امام الانبیاء بیٹھے نے میرے کریم آقا علیہ السلام دی نظر مصطفیٰ نبوت والی نظر اٹھیے امام الانبیاء نے ویکھیا سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ متقیہ عالمہ پارسہ محققہ محدثہ تشریف لے کے آ رہی ہیں حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ تشریف لے کے آئیاں نہیں میرے کریم آقا علیہ السلام دی نظر مبارک پائیے فرمایا فاتت فاطمہ تو فاد خلافی امام الانبیاء نے او کالی چادر مبارک جڑی اٹھے لئی ہوئی ہے انہوں اینج کر کے کھولیا فرمایا فآتت فاطمہ تو فادخلہا فی بیٹی فاطمہ ایسے چادر وچ آ جا بیٹی فاطمہ ایسے چادر وچ آ جا سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ چادر تطہیر وچ آئیاں نے اس چادر دے اندر چادر وچ آئیاں نے جیڑی چادر 1.25 لاکھ نبیاں دے امام اپنے اٹھے اوڑی ہوئی ہے کالے رنگ دا کمبل مبارک ہے میرے کریم آقا علیہ السلام دی پھر نظر اٹھی ہے آپ نے کی ویکھیا ولیاں دا ولی ہے نایو دا علی ہے ولیاں دا ولی ہے نایو دا علی ہے حضرت علی المرتضی مولا مشکل کشا شیر خدا کرم اللہ وجہ الکریم تے پہ گئی میرے کریم آقا علیہ السلام نے پھر اینج کر کے کالا کمبل مبارک جڑا کالے رنگ دا اتے دیا ہویا ہے میرے کریم آقا علیہ السلام نے اینج کر کے کمبل مبارک نو کھولیا فرمایا علی تو بھی آ جا اے علی تو بھی آ جا علی پاک بھی کمبل مبارک دے اندر آ گئے اللہ اکبر قربان جاواں میرے نبی کریم علیہ السلام دی پھر نظر مبارک اٹھیے آپ نے کی ویکھیا امام حسن مجتبی امام حسن مجتبی علیہ السلام امام حسن پاک آ رہے نے فرمایا بیٹا حسن تو بھی اندر آ جا اے بیٹا حسن تو ہی اندر آ جا پھر امام الانبیاء
انبیاء نے حضرت فاطمہ الزہرا ایک، حضرت مولا علی دو، حضرت امام حسن تین، خود نبی دی ذات چار، کملی والے دی نظر اٹھی آپ نے کی ویکھیا نواب کربلا آ رہا ہے، نواب کربلا آ رہے نے، نام امام حسین علیہ السلام ہے، فرمایا بیٹا حسین تو ہی اندر آ جا، اے بیٹا حسین تو ہی اندر آ جا، ہستیاں بن گئیاں پانچ، کنے فرد ہو گئے؟ ایک امام الانبیاء دی ذات، دوجی سیدہ کائنات، تیجے مولا علی نے، چوتھے امام حسن نے، پنجویں امام حسین نے، پھر کیوں نہیں اسی آکھیے جدہ پنج تن نال پیار نہیں، جدہ پنج تن نال مل کے آکھو جدہ پنج تن نال پیار، جدہ پنج تن نال پیار، آفزہ مل کے آکھو جدہ پنج تن نال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں، جڑا چوں یاراں دا یار نہیں، جدہ پنج تن نال پیار، اینج کر کے پڑھ لو جدہ پنج تن نال پیار، ابو بکر صدیق نو کوئی نہیں مندہ، کوئی عمر پاک نو نہیں مندہ، کوئی عثمان غنی نو نہیں مندہ، مولا علی نو مندہ ہے، سنیاں تینو مبارک ہوئے، تو ابو بکر صدیق دا بھی نہ کرے، علی پاک دا بھی نہ کرے، پھر کیوں نیا کی پیار، اتا جنہوں جنہوں پیار ہاتھ کھڑا کرو، اینج ہاتھ کھڑے کر کے محبت میں پڑھنا ہے، جدہ پنج تن نال پیار نہیں، جدہ پنج تن نال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں، جڑا چوں یاراں دا یار نہیں، ہونا او دا بیڑا پار نہیں۔ عزیزان گرامی قدر میرے کریم آقا علیہ السلام نے جدو اینا ہستیاں نو کالے رنگ دی چادر مبارک دے اندر کمبل دے اندر لے لیا، میرے کریم آقا علیہ السلام حضرت ام سلمہ دے گھر کھڑے ہوئے، عزیزان محترم رب کائنات دے پیارے محبوب علیہ السلام نے اتھے ایک دعا مانگی، اینا ہستیاں نو اندر لے کے میرے کریم آقا علیہ السلام نے ایک دعا مانگی، کسے دے واسطے دعا منگے استاد شاگرد خوش ہوندہ ہے، میرے واسطے میرے استاد نے دعا منگی ہے، اگر کسے دے واسطے باپ دعا منگے پتر خوش ہوندہ ہے، میرے واسطے میرے باپ دعا منگی ہے، ماں دعا منگے پتر خوش ہوندہ ہے، میرے واسطے میری ماں دعا منگی ہے، کسے واسطے عزیزان محترم دعا منگن پیر مہر علی شاہ
مرید خوش ہوندا ہے میرے واسطے میرے پیر دعا منگیے کسے واسطے خواجہ معین الدین چشتی اجمیری دعا منگن مرید خوش ہوندا ہے میرے پیر نے دعا منگیے کسے واسطے داتا علی حجویری دعا منگن مرید خوش ہوندا ہے میرے واسطے دعا میرے پیر منگیے کسے واسطے بابا فرید الدین گنجے شکر دعا منگن مرید خوش ہوندا ہے میرے پیر دعا منگیے کسے واسطے خواجہ باولا ذکریہ ملتانی دعا منگن مرید خوش ہوندا ہے میرے واسطے میرے پیر دعا منگیے عزیزان محترم کسے واسطے دعا پیران دے پیر روشن ضمیر حضور پیران نے پیر محبوب سبحانی قطب ربانی قندیل نورانی پیر محی الدین عبدالقادر جیلانی الحسنی والحسینی المرجانی والی سرکار دعا منگن مرید خوش ہوندا ہے میرے واسطے دعا میرے پیر منگیے عزیزان محترم کسے واسطے دعا منگن ابو بکر صدیق میرے واسطے دعا منگی ابو بکر صدیق مرید خوش ہوندا ہے کسے واسطے عمر پاک دعا منگن مرید خوش ہوندا ہے کسے واسطے دعا منگن عثمان غنی مرید خوش ہوندا ہے کسے واسطے دعا منگن مولا علی کسے واسطے دعا منگن مولا علی مرید خوش ہوندا ہے یارو مبارک آئے اونا لوگانو جنہ واسطے دعا 1.25 لاکھ نبیان دا امام پیا منگدا جنہ واسطے 1.25 لاکھ نبیان دا امام دعا منگے اللہ اکبر قربان جاوا میرے کریم آقا علیہ السلام دی دعا دے لفظ سن لو توجہ کرنا میرے وال میرے کریم آقا علیہ السلام نے دعا منگی اللہم ہاؤلائی اہل بیتی وخاصتی اے عرشاں والے یا ربا اے میری خاص اہل بیت اے میری اہل بیت حضرت ام سلمہ قریب ہویاں سونیا موی اس چادر وچ آ جاواں میرے کریم آقا نے فرمایا ام سلمہ انکی علی خیر تو خیر تے میں تا انہاں نو شامل کر کے لوکاں نو دسدا پیا لوگو کسے بھلیکھے وچ نہ رہنا جدوں بیٹی دی شادی ہو جائے او اگلے گھر وچوں گنی جاندی ہے میرے کریم آقا دعا مانگ کے دسیا فاطمہ آج بھی میری اہل بیت کل بھی میری اہل بیت کوئی لوگ آکھ دینے کی جی لو سنی آکھ دینے صرف اہل بیت امام حسن امام حسین سیدہ فاطمہ تے مولا علی نے نبی دی ازواج میں کیا چلیا اسا نبی دی ازواج نو بھی اہل بیت من رہی ہیں نبی دی اہل بیت بھی ازواج نبی دی ازواج بھی اہل بیت ہے اساتی آخنے ام المومنین عائشہ صدیقہ نبی دے گھر والی حضرت مامونہ نبی دے گھر والی حضرت سودہ رضی اللہ تعالی عنہا اے نبی دے گھر والی حضرت ام حبیبہ نبی دے گھر والی حضرت سیدہ طیبہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا اے نبی پاک دے گھر والی اللہ اکبر قربان جاواں اسی تا ڈنکے دی چوٹ تے اعلان کرنے ہیں حضرت ماریہ قبطیہ رضی اللہ تعالیٰ عنہ اے نبی پاک دے گھر والی عزیزان محترم مولا علی نبی پاک دے گھر والے نے سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا اے نبی پاک دے گھر والی عزیزان محترم امام حسن پاک نبی دے گھر والے امام حسین پاک اے نبی دے گھر والے نے انہاں دی شان وچ اسی انج کر کے اعلان کرنے ہیں اذان دیے جا نمازیں پڑھی جا اذان دیے جا نمازیں پڑھی جا شب و روز سجدوں
سجدے کیے جا اذان اسی کی اذان اسی کی نمازیں اسی کی کدی اذان اسی کی نمازیں اسی کی جسے پنجتن کا گھرانہ ملا ہے اذان اسی کی نمازیں اسی کی جسے پنجتن کا گھرانہ ملا ہے۔ امام طبرانی علیہ رحمہ عزیزان محترم ایک روایت دے اندر آندا ہے میرے نبی کریم علیہ السلام 40 دن اہل بیت اطہار دے گھر دے قریب دے کولوں دی گزرنا حضرت حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دے گھر دے کولوں دی لنگنا 1 دن نہیں 2 دن نہیں 10 دن نہیں 30 دن نہیں 40 دن میرے نبی پاک علیہ السلام گزرے نہیں۔ میرے نبی پاک علیہ السلام نے پہلے سلام کرنا آپ نے پڑھنا السلام علیکم ورحمت اللہ یا اہل البیت اے نبی دے گھر والے اٹھو نماز پڑھو۔ 40 دن کنے دن دوجی روایت وچ آندا ہے 6 مہینے کنے مہینے 6 مہینے تیجی روایت وچ آندا ہے 7 مہینے 1.25 لاکھ نبیاں دے امام سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دے گھر دے کولوں دی گزرونا رک جانا پہلے سلام کرنا پھر نماز دا حکم دینا فرمانا اے نبی دے گھر والے اٹھو اٹھ کے نماز پڑھو اٹھ کے نماز پڑھو اللہ کو اکبر قربان جاوا اسی تائیں تا نبی پاک دے گھر والیاں نال پیار کرنی ہے کیونکہ انہاں دا ذکر اللہ قرآن وچ اعلان فرمایا ہے اللہ رب العالمین نے اعلان فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ سامعین محترم آخری بات سنا کی اجازت کیونکہ 10 بجے دا تم ٹائم دیتا ہے 10 بجے سلام انشاءاللہ پڑھا گے۔ حضرت امام حسن پاک 1 تے حضرت امام حسین 2 میرا بیٹا جن نے بھی بہنا ہے خاموش ہو کے بہنا ہے توجہ میرے وال رکھو میرے وال ویکھو گل نو فالو کرو سنو سمجھو گل نو حضرت امام حسن پاک 1 حضرت امام حسین 2 عبداللہ بن جعفر 3 اے حج کرنے واسطے گئے کادے واسطے گئے امام حسن پاک تے امام حسین پاک پیدل حج کیتے نے کیویں حج کیتے نے بولنا نہیں پیدل تے کنے کیتے نے سبحان اللہ اللہ ماشاءاللہ اوہ ساریاں گلاں یاد رکھو دے ہوئی یاد رکھو 25 حج کیتے کنے کوڑے تے بہ کے نہیں اونٹ تے بہ کے نہیں بحری جہاز تے نہیں پیدل لوگاں پوچھا حضور تساں غلاماں نو سواریاں تے ٹور دے ہو تے آپ پیدل آپ نے فرمایا اسی رب دی بارگاہ وچ انجی قبول ہو جائیے تے بڑی گل ہے 25 حج کیتے نے پیدل امام حسن پاک تے امام حسین پاک چلدیاں چلدیاں نہ رستے وچ امام حسین علیہ السلام نو پیاس لگی امام حسن پاک دے چہرے والے ویکھ کیا بھائی حسن سبحان اللہ امام حسن پاک دی روک کے تھے گل سنو امام حسن پاک دی او ذات ایک سوالی آپ کو لایا سوالی نے آ کے سوال کیتا بھائی ساجد صاحب سوال کیتا امام حسن کول
سوالی سی. آپ نے فرمایا بہ جا. اپنے غلام نے حکم دیتا کہ یہ واسطے کچھ کھان پین واسطے لیاؤ. توجہ ہے نا جی. سبحان اللہ. او دے واسطے نہ پلیٹ وچ رکھ کے تے کھجوراں لے آندیاں. کھجوراں آئیاں تے او سامنے ہن کھجوراں رکھیاں تے پلیٹ ول ویندا ہے. امام حسن پاک فرمایا کھا لے. سبحان اللہ. انہیں کھجور چکی انج کر کے توڑی کھجور وچوں گٹک لکڑ دی ہوندی ہے نا تے انج کر کے توڑی نا کھجور تے لشکارا پیا. اس سوالی نے ویکھیا اے وچ لکڑ نہیں ہے. سبحان اللہ. سبحان اللہ. سبحان اللہ. انہیں آکھا چاندی بھی نہیں ہے تانبا بھی نہیں ہے پتل بھی نہیں ہے. غور نال ویکھیا آندا اے تا سونا لگدا ہے. سبحان اللہ. گٹک سونے دی. ایک کھجور کھادی شوق نال دوجی اٹھائی انہوں توڑیا تے او بھی سونے دی. او دے وچوں بھی گٹک سونے دی. انہیں تیجی جلدی دے نال اٹھائی او دے وچوں بھی گٹک سونے دی. حیران ہو گیا کہ جیڑی توڑنا او دے وچوں گٹک سونے دی نکل دیئے. انہوں نے کھاندیاں کھاندیاں پلیٹ کھا گیا. ساریاں کھجوراں دے وچوں گٹکا سونے دیاں نکلیاں نے. گٹکا سونے دیاں. ہن ایک نظر گٹکاں وال ویندا ہے ایک نظر امام حسن وال ویندا ہے. ایک نظر گٹکاں وال ایک نظر امام حسن پاک وال. عزیزان محترم پھر کہندا ہوئے گا اے رل کے عزیزان محترم پڑھنا ہے کہندا ہوئے گا اذان اسی کی نمازیں اسی کی جسے پنجتا کا گھرانہ ملا ہے. امام حسن پاک نے فرمایا بھائی رک جا ٹھہر جا. او اماں دا ایک مائی صاحبہ دی کلی نظر آئی اس خیمے اندر ٹر گئے. امام حسن بھی نال نے امام حسین بھی نال نے عبداللہ بن جعفر بھی نال نے. چلدیاں چلدیاں امام حسن پاک گئے نے. آواز ماری مائی صاحبہ ضعیف العمر باہر نکلیاں. پوچھا اماں دودھ مل جائے گا؟ مائی آکھیا نا. پوچھا اماں کھانا؟ مائی آکھیا نا. پوچھا اماں دودھ نہیں تے نہ سہی کھانا نہیں تے نہ سہی پیاس لگیے پانی لایا. مائی صاحبہ نے جڑے ویلے پوچھیا اے بیٹا تسی کتھوں آئے ہو؟ فرمایا اماں اسی مسافر ہیں اسا مکے تے مدینے جانا ہے. اسا مکے تے مدینے جانا ہے. مائی صاحبہ کہنے لگی بیٹا میرے گھر دے اندر ٹھہرو رک جاؤ اپنے سونے سونے قدم مبارک لاؤ. او میرے کول ایک بکری بیٹھی ہے انہوں ذبح تسی کرو میں لکڑا اکٹھیاں کر کے لے آنی او دے کباب بنا کے او دے ٹکے بنا کے میں پیش کرنی تسی رج رج کھایا. ہن مائی صاحبہ لکڑاں اکٹھیاں کیتیاں انہاں نے بکری نو ذبح کیتا او دے پیش بنائے. عزیزان نے محترم کھانا رج کے کھادا. پانی دا پیالہ مائی صاحبہ نے پیش کیتا. ادھا امام حسن پی لیا ادھا امام حسین پی لیا. ایک دن بھی گزریا 2 دن بھی گزرے تیسرا دن گزر گیا. سفر تے روانہ ہو گئے حج کرن واسطے جان لگے. فرمایا